میریاں سوچاں نے کیوں لگاتے ہو تم لمبی امیدیں او مری دے اندر جنہ دے ورا صاف فوت ہو گئے اسی بڑیاں بڑیاں لمبیاں امیداں لائیاں نے کہ جناب کل اے کرانگے پرسوں اے کرانگے اور جنہ دے 8 فیملی دے ممبر مر گئے چھوٹے چھوٹے بچے چھوٹی جی بچی ہے منہ کھلا ہے تے اکھاں تاڑے لگیاں نے تے ویکھ کے دل خون دیاں شروع ہے ایک باپ چلا گیا ہے تے چھوٹا جہا بچہ کہندا ہے بابا واپس کیوں نہیں آیا ہائے موتیاں کھیڈانے اوے کیوں لگاتے ہو تم لمبی امیدیں زندگی کا کوئی بھروسہ نہیں ہے 4 دن کی ہے یہ زندگانی یہاں کسی نے بھی رہنا نہیں ہے لوگ کیا کے آئے یہاں پر ہیں آئے سب نے ہی اپنے سکے چلائے سب کو جانا پڑا یہاں سے آخر موت سے تو کوئی بچتا نہیں ہے کب بچایا کسی کو اس کے عمل نے چھوڑا ولیوں کو بھی نہ موت نے اور سر پہ منڈلاتی ہے موت ہر دم بھاگ جانے کا رستہ نہیں ہے میں گنہگار ہوں اے میرے اللہ ہم سب گنہگار ہیں اے میرے اللہ ہم سب خطا کار ہیں اے میرے اللہ اپنی رحمت تو ہم پر کر دے آپ کا کچھ بھی جاتا نہیں ہے اوے پتہ چلدا ہے جدوں کسے دے سینے تے سٹ وجی ہوئے پتہ ادوں چلدا جدوں موت دا پیغام آئے مری دے وچوں کہ ابا جان تیرا جوان بیٹا فوت ہو گیا او 4 سجن 4 بیلی جڑے ایک ہی گڈی دے اندر بڑیاں سونیاں واسکٹاں پائیاں ہوئیاں نے بڑے سونے رنگ نے نوجوان نے لیکن اچانک جدوں باپ نو پتہ چلیا ہوئے گا اے ہوش کر بندیاں او چھڈ دے نادانیاں اے ہوش کر بندیاں اے چھڈ دے نادانیاں تیریاں کیتیاں تیرے کام آنیاں اج جو کرے گا وہی تیرے سامنے آنے اوے چھڈ دے نادانیاں چھڈ دے بے وقوفیاں سیر و سیاحت واسطے بھی جانے اللہ دے سامنے دعا کر کے جایا کر اپنی زندگی نو ہلاکت دے اندر نہ ڈال اے ہوش کر بندیاں چھڈ دے نادانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں او سکے پائی تے بیٹے جنازے نو اٹھان گے او سکے پائی تے بیٹے تیرے جنازے نو اٹھان گے قبر دے اندر تینو ہتھی دفنان گے او 4 دن رو کے پل جان گے کہانیاں 4 دن رو گے تیریاں جناب ساریاں گلاں بھول جان گے 4 دن رو کے بھول جان گے کہانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں ساتھیاں تے تیریاں ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا کلا تے آیا تے کلا ہی تو جاونا
ساتھیاں نے تیرے ساتھ نہیں نبھاونا کلا تے آیا ہے تے کلا ہی تو جاونا رات بھی نہیں رکھنی تیرے دل جانیاں جدوں تو فوت ہو جانا تینوں رات بھی کسے نے نہیں رکھنا کی پتہ کتے برف خانے دے اندر برفباری دے اندر موت آ جائے میں اللہ دیاں قدرتاں دے قربان جاواں کئی گڈیاں دے اندر برف نال مر گئے 2 دن بعد برف دے وچوں جوان بچی اوتھوں دی پاک آرمی نے ساڈی پاک فوج نے جوان بچی جڑی 2 دن برف دے اندر رہی ہے انج کڈیا تے بچی زندہ نکل آئی ہے تینوں مننا پوے گا اے ساریاں چیزاں تے قادر کون ہے اوے موت نہ دے تے کون ہے او جنوں میرا رب بچان تے آ جائے او برف دے اندر بھی 2 دن گزار لوے اونوں مار کوئی نہیں سکدا جے میرا رب موت دین تے آ جاوے پکے برج محل بھی بنا لوے اوتھے بھی موت آ جانی ہے اے ساتھیاں تے تیرے آنے اے ساتھ نہیں ہو جاونا کلا تے آیا تے کلے ہی جاونا رات بھی نہیں رکھنی تیری دل جانیاں او شکار بندے آتے چھاڑ دے ندانیاں تیریاں کیتیاں کام تیرے آنیاں او شکار بندے آ تو چھاڑ دے ندانیاں دنیا وچ آ کے تے ظلم کمانا ہے کھو کے مال پیا غریباں دا تو کھانا ہے رہ جانیاں نہیں ایتھے راج سلطانیاں تیرا سارا کچھ ایتھے رہ جانا ہی رہ جانیاں نے ایتھے تیریاں راج سلطانیاں تیریاں ہی کیتیاں نے کام تیرے آنیاں آنا سیر و سیاحت واسطے جانے اپنے اللہ نو یاد کر کے نکلیا کر اللہ جگہ دعاواں کر کے نکلیا کر کروں جدوں نکلنے پاویں کاروبار تے جاویں اپنی دکان تے جاویں دفتر دے اندر جاویں کسے سکول دے اندر جاویں موٹر سائیکل تے بہ کے جاویں کار تے گڈی تے بہ کے جاویں میرے آقا فرماندے نے جیڑا بندہ کسے سواری تے بہ جاوے 3 دفعہ پڑھے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر پھر پڑھے سبحان اللذی سخر لنا ھذا وما کننا لہو مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ